ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے تو رات دی تلاوت کی تھی، تلاوت کر دیا ایک ہی امت دا ذکر آیا ہو۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے بیکھیا اس امت شاہ نے لکھی ہے جیڑا کام پچھلے نبی کر دے رہے ہیں او کام امت کرے گی، نیکیاں دا حکم بھی دے گی، گناہ تو منع بھی کرے گی۔ اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی اللہ آئی امت مینوں دے دے، اللہ نے فرمایا کیویں دے دے اتے محمد الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلند آواز نہ سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل فرما کیتا اس آیت مبارکہ جندر رب تعالیٰ نے ارشاد فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ فرمایا عزت اللہ دیئے اور دے رسول دیئے اور ایمان والے دیئے وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ لیکن منافق اس بات نو نہیں جان دے اللہ رب العزت نے عزت دا معیار کی رکھیا فرمایا عزت اللہ دی اور رسول دی اور ایمان والے دیئے اجدا خطبہ جمعۃ المبارک اسی آیت مبارکہ دے تحت مقام مومن کے مومن دا مقام کیے اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر بار بار ایمان والے نے مخاطب فرمایا اور ارشاد فرمایا یا ایہا الذین آمنو اے ایمان والو اے مومنو
تقریباً قرآن مجید 86 یا 88 مرتبہ اللہ کریم نے یا ایہا الذین آمنو کہہ کے ایمان والے نے مخاطب فرمایا، بلکہ قرآن مجید اللہ کریم نے پوری سورۃ المؤمنون نازل فرمائی۔ تو مومنین دی شان اللہ کریم نے ارشاد فرمائی کہ جڑے ایمان والے ہوندے نے او عمل بھی صالح کر دینے، صالحین چوندے نے۔ آیات بینات اللہ کریم نے ارشاد فرمایا فالذین آمنوا وعملوا الصالحات لهم اجر ورزق کریم۔ ایمان والے دی شان بھی بیان کی تھی تے نال نشانی بھی عطا فرمائی۔ فرمایا فالذین آمنوا جڑے ایمان والے وعملوا الصالحات ایمان لے آمو تو بعد او عمل صالح کر دن۔ فرمایا لہم مغفرہ انہا واسطے مغفرت بھی ہے، ورزق کریم انہا واسطے بہترین رزق بھی ہے۔ دوسرے مقام سے اللہ کریم نے ارشاد فرمایا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات لہم مغفرت واجر عظیم۔ فرمایا کہ اللہ دا وعدہ ایمان والے دے نال اور انہا ایمان والے نال جڑے عمل صالح کر دے۔ فرمایا انہاں نال ساڈا مغفرت دا بھی وعدہ ہے اور اجر عظیم دا بھی وعدہ ہے۔ اس مقام تے بھی اللہ نے ایمان والے دے نال عمل صالح دا ذکر فرمایا کہ ایمان والا او جڑا کلمہ پڑھن تو بعد عمل صالح کر دے۔ تیسرے مقام تے اللہ نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا۔ اس مقام تے بھی ایمان والے نہ جنت آباد ہے مگر ان ایمان والے نہ جڑے عمل صالح کرتے ہیں۔ پھر رب تعالیٰ نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات لهم اجر غیر ممنون۔ اتھے بھی اجر دا ذکر ہے مگر ایمان والے واسطے مگر ان واسطے جڑے عمل صالح کرتے ہیں۔ اور ارشاد فرمایا ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اس مقام پہ بھی ایمان والے نے خوشخبری دیتی گئی کہ توہانو اسی نبیاں، ولیاں، شہیداں اور صدیقاں دا ساتھ عطا کرانگے۔ تو گرامی قدر حضرات قرآن مجید وچ اللہ نے عزت وعدت مومنین الکیتا ہے مگر مومن او جڑے عمل بھی صالح کریں۔ اللہ چاہتا ہے کہ جڑا مسلمان ہوئے وہ مومن بھی ہوئے اور جڑا مومن ہوئے وہ صالح بھی ہوئے۔ اللہ فرماتا تو ایمان لے آکے تے عمل صالح کر کے صالح بن جا۔ السلام علینا وعلا عباد اللہ صالحین کہہ کے قیامت تک نمازی تیرے تے سلام کر دے رہے تینو قیامت تک نمازیاں دا سلام آوے گا۔ تو گرامی قدر حضرات اللہ نے قرآن مجید وچ مومنین دی عظمت نو بیان کیتا او جڑے دامن مصطفیٰ نال وابستہ ہو جاون۔ حدیث پاک دے اندر بھی اللہ دے حبیب لبیب علیہ السلام نے ارشاد فرمایا کہ جنت دے اندر ایک چوبارہ ہے۔ فرمایا او چوبارہ بھی اس طرح ہے کہ ان جنتی نگاہ اٹھا کے دیکھ دے۔ فرمایا وہ اتنا صاف تے شفاف ہے کہ باہروں اندر نظر آ رہے تھے اندروں باہر نظر آ رہے۔ سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نہ کسی کان نے او دے بارے کچھ سنیا تے نہ کسی عقل نے ایسا کچھ ویکھیا۔ عرض کی تھی کہ یا رسول اللہ او چوبارہ او محل اللہ کنوں عطا کرے گا؟ نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا سلام نو پھیلاوے، فرمایا جڑا سارا سال روزے رکھے، جو آپ کھاوے اوہی لوگاں نو کھلاوے۔ اور ارشاد فرمایا کہ جڑا رسول عربی نے فرمایا تے جادو عیسائی تے مجوسی ستے ہوون تے راتاں نو اٹھ کے اللہ دی یاد کرے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اتنا مشکل کام کون کر سکتا ہے کہ سلام بھی پھیلاوے، سارا سال روزہ بھی رکھے، راتاں نو اٹھ کے نمازاں بھی پڑھے، تو یا رسول اللہ لوگاں نو کھانا بھی کھلاوے۔ نبی کریم علیہ السلام نے مومنین واسطے پھر آسانی فرمائی۔ فرمایا سلام پھیلان تو مراد ہے جڑا
السلام علیکم کہے ان وعلیکم السلام کہہ کے سلام پھیلاؤ۔ فرمایا روزہ رکھن تو مراد ایوے کہ رمضان شریف تو روزے بھی رکھے اور ہر مہینے 3 روزے رکھے۔ فرمایا سمجھے میں نے سارا سال ہی روزے رکھے۔ فرمایا راتاں نو اٹھ کے عبادت تو مراد ایوے کہ جدو عیسائی تے مجوسی ستے ہومن وہ اٹھ کے تہجد دی نماز پڑھے او دی ساری رات عبادت چ شمار ہوئے۔ فرمایا لوگاں نو کھانا کھلان تو مراد ایوے جو آپ کھاوے وہ اپنے گھر والے نو بھی کھلاوے۔ اللہ نے اس مومن واسطے اس چبوترے تے اس محل دا وعدہ کیتا ہے جدے ورگا نہ کسے اکھ نے ویکھیا تے نہ کسے کان نے سنیا۔ گرامی قدر حضرات اشارے وعدے کی نہ واسطے نے ہر ایمان والے واسطے، ہر اس مومن واسطے جڑا ایمان لے آمد تو بعد نبی کریم علیہ السلام دی اطاعت فرما برداری کر کے عمل صالح کما کے آوے، جڑا کلمہ رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آدھا پڑھے۔ مومن تو اللہ نے کیسیاں شانہ عطا کی دیاں۔ بڑی معروف حدیث پاک ہے کہ کملی والے جدو معراج تو واپس آئے تو حضور نے فرمایا بلال جی یا رسول اللہ، فرمایا تو کیڑا خاص عمل کرنا ہے؟ عرض کی تھی یا رسول اللہ ایسا تے میں کوئی عمل نہیں کردہ۔ فرمایا میں شب معراج جدو جنت چو گزریا تے میں اپنے اگے کسی دے ٹرن دی آواز آئی تے میں عرض کی تھی یا اللہ منو تے کعبہ قوسین دیا سیجاں سجا کے بلایا ہی ایک کون ہے جڑا میرے بھی اگے جا رہے ہیں؟ اللہ فرما سونیا کسی جرت ہے تیرے اگے ٹرے؟ عرض کی تھی یا اللہ پھر منو اگے کسی دے قدمہ دی آواز آ رہی ہے۔ اللہ فرما ذرا زمین وال ویکھو۔ حضور نے فرما میں زمین وال ویکھیا تو مدینہ دی گلی چ پہ مکے دی گلی چ پہ ٹرداس ہیں تے تیریاں جتیاں دی آواز محمد نو جنت چ سنائی دے رہی سی۔ کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے مومن دی شان دسی؟ مومن ٹردہ زمین تے جتیاں دی آواز جنت چ جا رہی۔ حضور نے فرمایا بلال کیڑا عمل کرنا ہے؟ کیڑا عمل کرنا ہے؟ عرض کی تھی سونے اور تے کچھ نہیں کردا بس تیرے نال عشق ہی کرنا تے ایک کم ایسا ہے جڑا میں یاد کے ضرور کرنا۔ حضور نے فرمایا کیڑا؟ میرے آقا علیہ السلام نے فرمایا او بیان کرو۔ حضرت بلال نے عرض کی تھی یا رسول اللہ میں نو جدوں بھی وضو دی حاجت ہو جاوے میں فوراً وضو کر لینا اور 2 رکعت نماز تحیت الوضو پڑھنا، یعنی کہ میں بے وضو نہیں رہتا۔ جدوں وضو ٹوٹ جاوے فوراً وضو کر لینا، فوراً وضو کر لینا۔ آج اسی اس عمل نو معمولی سمجھنے ہاں مگر یاد رکھیو میں اکثر محافل دے اندر جمعہ دے خطبہ دے اندر نجی محفلہ دے اندر بیٹھے ہاں نوجوانوں نو کہنا اگر تو ہاڈا جی کر دینا میں پاکیزہ ہو جاواں، پاک ہو جاواں، میری روح، میرا جسم، میری عقل، میری فہم، میرا سوچ سارا کچھ پاک ہو جائے تے انج کریا کرو با وضو ریا کرو، ہر وقت با وضو رہو۔ جو ہی واش روم جاؤ وضو کر کے باہر آؤ، سون لگیا وضو کر کے سو جاؤ۔ حضرت بلال نے عرض کی تھی یا رسول اللہ میں ہر وضو دے بعد وضو کر لینا اور 2 رکعت نماز تحیت الوضو پڑھنا۔ آؤ عمل ہے کہ میں ٹردہ زمین تے ہونا تے جتیاں دی آواز جنت چ جا رہی ہے۔ میرے آقا نے فرمایا جڑا وضو کر کے سو جائے انہوں رات کو جدو اکھ کھلے تے او کروٹ بدلے تے اپنی کروٹ بدل دیا۔ میرے نبی نے فرمایا جیڑی دعا کرے رب قبول فرما لیتا ہے۔ کتنا چھوٹا جا عمل ہے مگر مومنوں اللہ دے بدلے شان کی عطا کر دے۔ میرا دل کرتا میں ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دیواں۔ بولو گے سبحان اللہ؟ نہیں میں نے پتہ بولو گے سبحان اللہ؟ پر جے تساں ایڈا ہولا بولنا ہے تے میں نے بھی تقریر انج دی آؤندی ہے۔ اپنا تے نال دے دا ہاتھ چکے اچھا جو سبحان اللہ بولو۔ میں مومنین دی شان پہ بیان کرنا انجی کھما پنجابی بیچ کے میں تو ہاڈی شان تو انہوں ہی سناما لگا۔ اجے میں شروع ہو رہے ہیں میں تو انہوں چیک کرنا تو ساں کیمیں دی تقریر سننی ہے میں انشاءاللہ امیدی سنا دے مانگا۔ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جدو مومن دی شان والا گئے نا عارفان دے سلطان نے فرمایا ایمان سلامت ہر کوئی منگے عشق سلامت کوئی ہو مگن ایمان
شرماون عشق اتے دل نو غیرت ہوئی جس منزل تے عشق پہنچاوے ایمان نو خبر نہ کوئی میرا عشق سلامت رکھی کامل باہو نہ دیوا ایمان دروئی پیر باہو فرماند نے جس منزل تے عشق پچاوے ایمان نو خبر نہ کوئی ہو بلال ٹور دے زمین تے جتیاں دی آواز جنت چو سنائی دے رہی بھائی جس منزل تے عشق پچاوے ایمان نو خبر نہ کوئی ہو آئیے حاضرین محتشم مومن دی شان کیے جڑا کون ہے دیوالی دے دامن نہ وابستہ ہو جائے ہندو دنیا تو چلا جائے نا تے او دا پتر ان آپ اگوچ ساڑ کے تے اپنے باپ نو خاک بنا دے دے پر جدو آوے مومن دی واری زندہ دی تے مومن دی شان ہے نا پر ایتھے مردہ حالت ہو جائے تے حکم ہے بے کہ مردے دا بھی عدب انج کرنا کہ 4 لوگ ان کندیاں تے اٹھا کے غسل دے کے سونا نما کپڑے پا کے خوشبو لگا کے کندیاں تے اٹھا کے کلمہ شریف پڑھ دیاں با عزت طریقے نہ لے کے جاؤ تے جدو جنازے دا ویلا آ جائے تے سارے پیچھے تے مردہ اگے مردے مومن دی بھی ایک نشان ہے سارے پچھے تے مردہ مومن اگے رکھ کے او دی بخشش دی دعا کرو یار کافر مر جائے ہندو مر جائے تے او دا پتر انہوں آپ اگ لگاوے تے مومن مر جائے قبر چے ٹر جائے پتر جمعے والے دن جا کے باپ دی قبر تے کھلو کے دعا کرے رب پورے ہفتے دے صغیرہ گناہ معاف کر دے ہے دیکھ مومن دی شان ہے جن اللہ رب العزت نے محمد غلامی واسطے پسند فرما لیا گرامی قدر حضرات ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے تو رات دی تلاوت کی تھی تلاوت کر دیا ایک ہی امت دا ذکر آیا اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے بیکھیا اس امت شاہ نے لکھی ہے جیڑا کم پچھلے نبی کر دے رہے ہیں او کم امت کرے گی نیکیاں دا حکم بھی دے گی گناہ مت منع بھی کرے گی اللہ دے نبی موسیٰ نے عرض کی تھی اللہ آئی امت مینو دے دے اللہ نے فرمایا کی میں دے دے وہاں اتے محمد غلام سبحان اللہ بولے جنہوں کملی والے دی غلامی تے ناز ہو اور اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی موسیٰ کلیم نے اپنی تورات پر کلٹی آؤ اتے کو ہور امت شان لکھی ہے اس امت شان بے کہ آن گے سارے تو آخر دیں تے جنت چ سارے تو پہلے جان گے عرض کی دی اللہ او امت نہیں دینی تے آئی امت مینو دے دے اللہ نے فرمایا کی میں دے دے ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے تو رات دا برک الٹی آؤ اس رات دے برک دی اندر ایک امت شان لکھی ہے پچھلی امتاں دے اندر پڑھیاں کتاباں تے صحائف آئے پر کوئی امتی اپنی کتاب دا حافظ نہیں آیا اس امت شان لکھی ہے 6 سال دا بچہ بھی حافظ قرآن ہے 90 سال دا بابا بھی حافظ قرآن ہے عرض کی تھی اللہ اے امت مینو دے دے اللہ نے فرمایا کہ میں دے دے اے تا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے فرق الٹی آؤ کہ اس امت شان لکھی ہے او قیامت قریب جدو دجال آوے گا او امت دجال دا مقابلہ کرے گی عرض کی تھی اللہ او امت نہیں دینی تے آ امت مینو دے دے اللہ نے فرمایا کہ میں دے دے محمد غلام نے اللہ دے نبی نے فرق الٹی آؤ
نوجوانوں حضرت موسیٰ دی امت نے صدقہ دینا ہوتا ہے او جا کے کھلے میدان وچ رکھ کے ہوندے نہیں آؤ سامان تو آگے ہوندی ہے یا دے صدقہ نال لے جاندی ہے یا انہوں جلا کے خاک کر دیندی ہے تے جیدہ صدقہ قبول نہیں ہوتا اوتھے ہی گل سڑ جاندا ہے سارے جگ نوں پتہ لگ جاندا ہے ایدہ صدقہ اللہ نے قبول نہیں کیتا پر اس امت دی شان ہے کہ صدقہ دینا ہے امیر غریباں نوں دئی جاؤ آپس وچ کھائی پیوی جاؤ قبول ہی قبول ہے عرض کیتی اللہ آہ امت مینوں دے دے اللہ نے فرمایا کیویں دے دیواں اے تا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے برکی الٹی آؤ نوجوانوں سے امت دی شان لکھی ہے وہ اجے نیکی دا ارادہ ہی کر دینے اجے نیکی کیتی نہیں اللہ فرما دا فریدے دا ثواب لکھنا شروع کر دے ہو تے جدو نیکی کر لیں دینے اللہ انہوں 70 گنا ثواب دے دیں دائی عرض کیتی اللہ آہ امت مینوں دے دے اللہ نے فرما کیویں دے دے وہاں ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے برکی الٹی آئی اس امت شان لکھی ہے جدو قیامت رو نبیوں نے اپنی امت دیاں شفاعت کرنی ہے اس امت دے ولیوں نے بھی اس امت شفاعت کرنی ہے عرض کی دیا اللہ آ امت مینوں دے دے اللہ نے فرما کیویں دے دے وہ ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ کلیم نے برکی الٹی آئی ان موسیٰ دی امت دا قانون ہے حضرت موسیٰ دا امتی رات نو چھپ کے گناہ کر دائے صبح دے دروازے تے لکھے آئے ہوں دائے انہیں رات نو فلاں گناہ کی داؤ او چھپ کے گناہ کر دینے اللہ ظاہر کری جان دائے اس امت اے مقام لکھے آئے انہاں گناہ ظاہر کری جانے نے اللہ نے پردے پائی جانے نے عرض کی دیا اللہ اے امت مینوں دے دے اللہ نے فرمایا کیویں دے دے ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ کلیم نے برکی الٹی آئی موسیٰ دی امت دا قانون ہے اگر جسم دا ٹکڑا کوئی پلیدی ہو جائے کپڑا پلیدی ہو جائے انہوں جسم دے ٹکڑے نو کٹ کے آگ وچ جلا دیو کپڑا کٹ کے آگ وچ جلا دیو پھر پاک ہوئے گا اس امت واسطے ایک قانون لکھے آئے جسم پلیدی ہو جائے کپڑا پلیدی ہو جائے پانی بہا دیو پاک ہی پاک ہے اللہ دے نبی موسیٰ نے عرض کی دیا اللہ آئی امت مینوں دے دے اللہ نے فرما کیویں دے دے ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ کریم نے بلکی الٹی آؤ اللہ دے نبی موسیٰ دی امت دا قانون ہے اگر کسی نے معافی لینی ہو بے تے اللہ نے فرمایا فَقْتُلُوا أَنفُسَكُمْ ایک دوجہ نو قتل کرو پھر معافی دیواں گا اس امت دا قانون لکھے آئے جے کدے گناہ ہو جے معافی دی لوڑ پہ جائے تے کمرے چ جا کے مصلی تے سجدے چ سر رکھ دے ایک باری رب دا ترلا کر کے کہہ دے معافی دے دے اللہ دے ساری زندگی دے گناہوں معاف کر دے میں گا عرض کی دیا اللہ آئی امت مینوں دے دے اللہ نے فرمایا موسیٰ کیویں دے دے ایتا محمد غلام نے اللہ دے نبی موسیٰ نے تورات بند کی تھی عرض کی تھی اللہم اجعلنی من امت محمد عرض کی تھی اللہ جے امت مینوں نہیں دینی پھر مینوں محمد امتی بنا ہن جنوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ تے جنوں اپنے تے ناز آیا نا کہ شکر میں محمد امتی ہوں بولے سبحان اللہ جنوں مومن ہوں تے فخر اچھا بولے سبحان اللہ مومن دی شان حضرت موسیٰ نے عرض کی تھی اللہم اجعلنی من امت محمد یا اللہ من محمد امتی بنا دے اتنے بیٹھے ہو سچی دسو اساں دعا کیتی سی کہ یا اللہ سانو محمد امتی بناوے نہیں نا
نبی دعا کرن اسی کریے بھی نہ پھر بھی یار نے قبول کر لیا ہے پھر مقدرہ دے ناز نہ کریے بغیر دعا دے قبول ہو گیا سونے قبول کر لیا کلمہ پڑھیا نا ماہیدہ تے اللہ نے فرمایا ہن مینوں بڑے چنگے لگ دیو کیونکہ یار دیو نا تے یار دا یار بھی یار ہوتا ہے یار دا یار بھی یار ہوندہ میں نے جب پڑھیا کرنا اس کلمے دے راز نے آرے نے اس کلمے دے راز سچی دوستو اے اوے نا بچپن تو تسی تے میں سارے سن دے بھی آ رہے ہیں تے پڑھ دے بھی آ رہے ہیں اس کلمے دے راز جی آنکھوں تے میں تھوڑی جی کلمے دی شان نال سنا ہوں جڑا مومن بنا دیں ہے اس کلمے چینی طاقت ہے ایک لمحہ لگ دا ادھر کلمہ منہ چو نکلیا تے او جڑا دودخی سی او پل چ جنتی ہو گیا او جڑا گناہگار سی او نیکاں دا سردار ہو گیا او جڑا کافر سی او مومن ہو گیا او دیتے سارے مومن دی عظمت والے اطلاق ہو کہ جنہیں کلمہ ایک باری پڑھ لیا تو سارے مل کے پڑھ لیے بھائی کلمہ طیبہ روز کم از کم بہتا نہیں نا ساڑھے نقش بندی سلسلے دا پہلا سبق جڑا بزرگ دے دینا وہ فرما دینے ہر نماز تو بعد ایک تسبیح کلمہ طیبہ دی ضرور پڑھیا کرو تاکہ کلمہ طیبہ جدو پڑھو ایمان دی تجدید ہو جائے بار بار ایمان تازہ ہوئے وہ ایک باری پڑھئے تے بندہ مومن کافر تو مومن ہو جاندہ دودخی تو جنتی ہو جاندہ تے جڑا بار بار پڑھے جڑا تجدید ایمان کا ہاتھ کھڑا کرو جنہیں میں نہ رل کے کلمہ پڑھنا انہیں سارے مل کے پڑھئے پڑھو لا الہ الا اللہ لا الہ حق لا الہ الا اللہ اس کلمے دے راز میں آرے نے اس کلمے دے راز میں آرے نے اس ڈوب دے بیڑے تارے نے اس ڈوب دے بیڑے نہیں ہے جنہیں ہاتھ کھڑا کر کے لہرا کے مستے ہو جاؤ اس کلمے دے راز میں آرے نے اس ڈوب دے بیڑے تارے نے سانو دسیا کملی والے نے پڑھو لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ لا الہ انج نہیں بھائی گونجا پا کے سارے پڑھو لا ہو لا ایک باری مل کے سارے پھر پڑھئے اس کلمے دے راز نے آرے نے اس کلمے دے راز نے آرے نے اس ڈوب دے بیڑے چاہتا میرا بیڑا تر جائے اچھی آواز نہ مل کے ہاتھ لہرا کے میرے نال پڑھئے اس ڈوب دے بیڑے تارے نے سانو دسیا کملی والے نے پڑھو لا الہ لا الہ الا اللہ حق لا الہ دیکھو
چوکی دا ہاتھ نہیں کڑا نال دا بندہ پھڑ کے اٹھا کے لڑا کے سارے پڑھئے لا الہ الا اللہ لا الہ ایک کلمہ برکت والا ہے ایک کلمہ برکت کنوں لگدا اچھا بول کے پڑھے کلمہ برکت والا ہے ایک کلمہ سب تو اعلیٰ ہے ایک کلمہ برکت والا ہے ایک کلمہ سب تو اعلیٰ ہے بن کلمے اے دل کالا ہے پڑھو لا الہ اچھا بولو مومن بندے پڑھو بن کلمے اے دل کالا ہے پڑھو لا الہ اللہ حق لا الہ الا اللہ او محمد رسول اللہ نوجوان کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم اور میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھنے والے غلام میرے آقا علیہ السلام دی غلامی دا دعویٰ کرنا والے اللہ نے قرآن مجید سے جدو میریاں توڑیاں شانہ بیان فرمائیاں اللہ نے رجا فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون دوسرے مقام پہ اللہ نے فرمایا فإن اللہ هو مولاہ وجبریل وصالح المؤمنین والملائکۃ بعد ذلک ظہیر تیسرے مقام پہ اللہ نے میرا تے تمہارا ذکر اپنے نال کیتا فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما چوتھے مقام تے فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ ایک چاروں آیتاں دے اندر اور بے شمار آیات دے اندر اللہ نے میرا تے تو آڈا ذکر اپنے ذکر دے نال کیتا نالے کائنات نو دسے آؤ جیڑا محمد ہو جائے رب او دائی ہو جاندہ کملی والے دا ہو جائے رب او دائی ہو جاندہ اللہ نے قرآن مجید اپنے ذکر دے نال مومنہ دا ذکر فرمایا تے بار بار فرما کے وکھو کی میں شانہ بدائیاں مومن دیاں گرامی قادر رسول عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں کہ ایک دن حضرت موسیٰ نے عرض کی تھی یا اللہ میں نے امت محمدی آواز ہی سنا دے آواز سنا میں نے امت محمدی ادھر مومن دی شان سنے موسیٰ کلیم نبی تے نبی بھی وکان عند اللہ وجیہا اللہ دا وجہتا والا نبی عزتا والا نبی بڑے ٹور والا نبی رب دا تے کی کہہ رہے یا اللہ میں نے امت محمد دی آواز سنا اللہ کریم نے فرمایا روحاں نو فرمایا بولو سارے میں تے تسی سارے اپنے آبادیاں پشتاں تے ماما دے رحمہ چو بول پہ تے سارے آنکھیں لبیک اللہم لبیک یا اللہ حاضران جدو سارے آنکھیں نا حاضران تے اللہ کریم نے اس ویلے فرمایا اے میرے محبوب دے غلامو او مومنو جاؤ تو ہاڑے گناہ اگر سمندر دی چاگ تو زیادہ ہوئی میں او بھی معاف کر دے وہاں کہا اللہ نے فرمایا تو ہاڑیاں دعاواں مگن تو پہلے ہی قبول کر لیا آئے
اللہ کریم نے ارشاد فرمایا او میرے نبی دے غلاموں تو ہاڑے واسطے میری رحمت میرے غضب تے غصے تے غالب آ گئی۔ اللہ کریم نے فرمایا کہ تسی کلمہ طیبہ دی گواہی دے کے جیڑا بھی محمد دے کلمے دی گواہی دے گا وہ جنت چ ضرور جاوے گا۔ ایک دن نا میرے نبی نے پتہ نہیں کیڑی کیفیت دے اندر حضور نے فرمایا جاؤ اعلان کر دیو جڑا ایک بار زندگی چ محمد عربی دا کلمہ پڑھے گا وہ جنت چ ضرور جاوے گا۔ میرے آقا فرمایا جاؤ منادی کرا دیو مدینے وچ قیامت تک جڑا ایک بار میرا کلمہ پڑھے وہ جنت چ ضرور جاوے گا۔ حضرت عمر فاروق نے عرض کی تھی کملی والے اعلان تے کروا دیو پر یا رسول اللہ لوگاں بے عمل ہو جانا۔ انہاں کہنا سا کلمہ تے پڑھ لیا ہن نماز روزے زکوٰۃ حج دی لوڑ بھی کی۔ یا رسول اللہ اعلان نہ کروایا جے اونج تہاڈا کلمہ پڑھ کے جنت چ سارے جانا پر اعلان نہ کروایا جے سونے کدھر بے عمل نہ ہو جاون تے گل ہوئی ہو گئی۔ اسی کلمہ طیبہ تے بھروسہ کر کے بے عمل ہو گئے پر قرآن وچ اللہ نے جتھے ایمان دا ذکر کیتا ہے نال ہی عملاں دا ذکر کیتا ہے۔ فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات او ایمان والے جڑے عمل صالح کر دے۔ میری ملت دے نوجوانوں قرآن مجید اندر 4 لوگوں نے ایمان والے واسطے دعا کی تھی۔ پڑھا قرآن او مقدرہ تے ناز کرو اسی اجے آئے بھی نہیں ساں تے ساڑھے واسطے دعاواں پہلے بخشے دیاں ہو رہی ہیں سر۔ کون کون دعاواں کر دی جے میں قرآن پڑھا سبحان اللہ فرماؤ سارے بھئی۔ سیانا میں بھی توڑے نالو بہتا ماں منوں بھی انہی ڈیلی سبحان اللہ پڑھنا نہیں ہوندہ۔ کئی بیلی پہ بکھو نا الہوریہ ہے انہیں وقات صاحب شباز صاحب ساری ٹیم ماشاءاللہ سمندری تو ماشاءاللہ میں دیکھ رہے فیصل آباد تو ماشاءاللہ اسد آگے پورے کیڑے کیڑے علاقے میں ایک ایک گن کے دساں تے پورے پاکستان دے ہر شہر چو نوجوان تشریف لے آئے نے تے ایک ہی کہنے گے آسی صاحب ساڑھے علاقے چینی سبحان اللہ کروا جاندے ہوتے اپنے بندے توڑے کو بول دے ہی نہیں۔ ہاتھ بھی چکو میں زندیاں نال پہ گل کرنا اور اچھا بولو سبحان اللہ۔ اللہ دے نبی نوح علیہ السلام نے عرض کی تھی رب اغفر لی ولی والدی ولمن دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے تیرے تے میرے واسطے دعاواں کی دیا ہوئی۔ اللہ دے نبی ابراہیم نے عرض کی دیا ہوئی ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اونے دے والی نے عرض کی دیا ہوئی واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات۔ نلے عرشان دے فرشتیاں نے عرض کی دیا ہوئی الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربهم ویؤمنون به ویستغفرون للذین آمنوا۔ اللہ دے عرشان دے فرشتے تیری میری بخشہ دی دعا ماں پہ کر دین۔ میاں محمد بخشنے دا ترجمہ جے فرمایا تے آپ فرما دینے تینوں قوت بخشی مولا اس سب خلقت بخشاویں ہندے زور سوال نہ موڑیں کہ نبی کریم کہاں وے ہندے زور سوال نہ موڑیں۔ جتنے زمین تے انسان ہوئے جتنے ہیں اور جتنے آون گے تقریباً 7.5 ارب انسان اس ویلے دنیا تے زمین تے موجود ہے۔ 7.5 ارب مگر جتنے ہو چکے جتنے آون گے سارے انسان اکٹھے کر لیے تے ایک جنات دا 10واں حصہ نہیں۔ زمین تے اتنے جن نے کہ انسان جنات دا 10واں حصہ نہیں۔ پھر انسان تے جنات کٹھے کر لیے تے جڑے خشکی تے جانور نے نا جانوران دا 10واں حصہ نے۔ پھر انسان جنات اور خشکی تے جانور جمع کر لیے اے پرندیاں دا 10واں حصہ نے۔ او پرندے بھی وچ شامل کر لیے
تے جڑے پہلے آسمان تے فرشتے نے یہ انہاں دا 10واں حصہ نے. اس طرح 7 آسمان دے فرشتیاں دی ترتیب لگا لو, پھر 7 آسمان دے فرشتے بھی وچ شامل کر لئیے تے او جڑے اللہ دی کرسی وسع کرسی السماوات والارض, اس کرسی تے جڑے فرشتے دی ڈیوٹی ہے انہاں دے چند اے بالکل تھوڑا جا حصہ بن دے. پھر کرسی دے سارے فرشتے بھی کٹھے کر لئیے تے او جڑے فرشتے اللہ دے عرش دے ارد گرد پردے نے نا, انہاں پردیاں دے کول رہ کے جڑے اللہ دی تسبیح پڑھدے نے انہاں فرشتیاں دا چھوٹا جا حصہ نے تے اللہ دے عرش دے اتے تقریباً 6 لاکھ پردے نے تے ہر پردے تے انہیں فرشتے نے. پھر او جنہاں نے یحملون العرش, اللہ دے عرش نے اٹھایا نا فرشتیاں, او جڑے یسبحون بحمد ربہم اللہ دی تسبیح پڑھ دے نے, او فرشتے وچ ڈال لئیے نا سارے عرش دے پردیاں دے تے اللہ دے عرش دے فرشتے جڑے اٹھا کے پھر دے نے. اللہ فرماتا وما یعلم جنود ربک الا ہو, اللہ فرماتا انہاں دی گنتی سوائے رب دے جاندا ہی کوئی نہیں. تے اے سارے رل کے مومن دی بخشش دی دعا کر دے, سارے مومن دی بخشش دی دعا کر دے. ہن آپ سوچ تیرے تے کرم کتنا تے کرم کیوں؟ ایک تو محمد دا کلمہ پڑھیا ہے, بس یار دا کلمہ پڑھ لیا نا, ویکھ تیرے تے کتنے احسان. اور سارے فرشتے جنات درخت مچھلیاں, میرے نبی نے فرمایا کہ سمندر دے اندر مچھلیاں مومن دی بخشش دی دعا کر دیاں. اللہ دے عرش دے فرشتے وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا, ایمان والے دی بخشش دی دعا کر دے. گرامی قدر حضرات, یہ صدقہ نہیں کملی والے دا. آج جڑے 2 موڑیاں تے فرشتے بیٹھے نا کرامن کاتبین, جدو مومن قبر چ جاندا نا تے اے فرشتے دونوں اللہ دی بارگاہ چ جا کے تے رجسٹر پیش کر دینے, عرض کر دینے ساری زندگی بندے نال گزاری تے آئے دے عملاں دے رجسٹر لے کے آئے ہاں تے او تے ٹر گیا قبر تے ہن سانو اجازت دیو تے اسی آسمان تے رہ کے اللہ تیری عبادت کریے. اللہ فرماتا نا نا آسمان تے جگہ ہی کوئی نہیں, انہیں فرشتے میری عبادت پہ کر دینے. وہ کرامن کاتبین عرض کر دینے پھر سانو زمین تے بھیج دے اسی اوتھے تیری عبادت کریے. تے اللہ فرماتا زمین تے انہیں فرشتے نے تہاڈے جوگی جگہ ہی کوئی نہیں, تے او عرض کر دینے پھر کتھے جائیے. اللہ فرماتا جتنا ساری زندگی گزاری جنا اسے مومن دی قبر تے جا کے تسبیح پڑھ دے رو قیامت تک دا ثواب مومن نو ملتا رہے گا. وقت تیری میری بخش دے رب نے کیسے سامان بنائے مومن واسطے, اللہ نے اشانہ رکھیاں پر ہووے مومن ہووے مصطفیٰ دا, اللہ نے دے واسطے بڑے مقام بڑیاں ساری عظمتاں رکھ دیتیاں. گرامی قدر رسول عربی صلی اللہ علیہ وسلم دیکھ صحابی نے حضرت سعد بن معاذ, جسم بڑا وزنی سی, قد مبارک بھی بڑا لمبا سی, حضور نے بڑے پیارے سے کسے آکے عرض کی تھی یا رسول اللہ بڑے بیمار نے, آخری ویلہ وقت نزا آگے روح حلق چاہ کے اڑ گئی ہے, بس انج کہاں کہ اڈیکاں ماہی دیاں نے, اڈیکاں ماہی دیاں نے. کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ آؤ میرے یار دا پتہ لگے آئیے. سید عالم خرامہ ٹورے جدو حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آئے نا, آپ نے آکے بیکھا طبیعت بہت ناسازے تے آخری ویلہ نزادہ عالم ہے. قول ہے والی صلی اللہ علیہ وسلم نے انہاں دا سر چکے اپنی گودی چ رکھے نوجوانوں میں کیڑا رنگ دیواں, میرے نبی دے اتھرو صحابی دے چہرے دے پہ ڈگ دینا ہے. انہاں دا عالم آخری ویلہ آخری ہچکیاں آ رہی ہیں, گلے ارداں پہ کر دینے لاش میری دے آمین سجنا اے پڑی جنازہ میرا اس ویلے میں تکدا ہوں, اے نوری مکھڑا تیرا. نبی کریم نے سر گھوٹی جرا کے عرض کی دیا اللہ اے میرا ساتھ ہے, ان ساری زندگی تیرے دین والتے بڑیاں ماراں کھدیاں نے, عرض کی دیا اللہ بڑیاں تکلیفاں سے در آئی, عرض کی دی میرے مولا یہ دی روح انج قبض کرنی آئی جی میں اپنے یاراں دی روح قبض کرنا ہے. نبی
کریم بڑی دیر تک انہاں دا سر گودی چ لے کے روندے رہے حضرت سعد بن معاذ نے اکھیاں کھولیاں تے ویکھیا میں تے اپنے ساجد دی گودی دے اندر اپنے ماہی دی گودی دے اندر اپنا سر جو کہ انہوں نے نبی کریم دی گودی جو ہٹا لیا میرے آقا فرمایا سعود جی کیوں پیا کرنا ہے عرض کی تھی کملی والے تیرے کو لینے عمل چنگے کوئی نہیں میں نبی دی گودی جو سر رکھا میرے نبی نے سر اٹھا کے دوبارہ گودی جو رکھ لیا حضرت سعود نے اکھ نبی دے مکھ دے رکھی آخری ہچکی آئی تے روح پرواد کر گئی میرا ایمان کہتا روح بھی جاندیاں کہہ دی ہوئے گی لے سجنا اسا توڑ نبائی کہ جان بھی تیرا تیرے روز دیاڑے شرماتے نو تے پردے کج لئی حضرت سعودی روح نے پرواد کی تھی ادھر جبریل امین آ گئے عرض کی تھی کملی والے آج دنیا تو کون گیا ہے میرے آقا نے فرمایا میرے سعود نے وصال کیتا ہے عرض کی تھی کملی والے آج سعد واسطے جنت دے سارے دروازے کھولے گئے آؤ سمانہ دے سارے دروازے کھولے گئے اللہ دا عرش بھی کبے اٹھے آئے عرض کی تھی معاذ دے نینا والے سارے فرشتیاں نے تیرے سعودی روح دا استقبال کیتا نوجوانوں جدو جنازہ رد سعد جا رہے آؤ جسم بڑا باری ایک قدم مبارک بھی بڑا لمبا ہے پر جنہ جنازہ اٹھایا ہو وہ کہتے ہیں جنازہ بزنی کوئی نہیں میرے آقا نو عرض کی تھی کملی والا جسم بھی باری جنازہ بارا کوئی نہیں میرے آقا نے فرمایا صحابہ صرف جنازہ تو صحیح نہیں چکیا فرشتیاں بھی چکیا کیا میرے ساتھ دا جنازہ فرشتہ بھی چکے ہیں جدو دفن کیتے گئے حدیث پاک کے چاہندہ حضرت سعد رضی اللہ تعالی عنہ آپ دی قبر دی مٹی دے وچوں خوشبو کستوری دی آندی تھی تے مشک دی آندی سی گرامی قدر حضرات جڑا بس میرے نبی دا کلمہ پڑھ جائے ایک سواری تے سوار آیا کلمہ پڑھیا تے ٹر پیا رستے وچوں دا پاؤں نہ اونٹ دی گھوڑی دا یا اونٹنی دا کسی چیز نہ ٹھوکر لگی تے او نو مسلم زمین تے ڈگ گیا قتل شہید ہو گیا تھوڑی دیر بعد نبی پاک نو کسی نے عرض کی تھی یا رسول اللہ جڑا ہن کلمہ پڑھ کے نکلیا نا وہ فوت ہو گیا حضور نے فرمایا جنازے دا انتظام کرو نبی پاک نے جنازہ پڑھا کے قبر چ اتاریا تے حضور اپنی اڈیاں چک کے نا تے پباں دے پاٹ ٹر دے جنازے تے پوچھا گیا کیوں فرمایا فرشتے انہیں آئے نے پیر رکھن دی جگہ نہیں پہ مل دی دفن کر کے میرے نبی نے فرمایا نماز پڑھی کوئی نہیں روزہ رکھیا کوئی نہیں حج کیتا کوئی نہیں زکاة دیتی کوئی نہیں فرمایا عمل تھوڑے کر گیا ہے اجر بہت ہی لے گیا ہے تے کیتا کی بس ایک مومن ہوئے کلمہ پڑھیا نا مصطفیٰ کریم علیہ السلام دا تے اپنے نام دے نال مومن دی ڈگری لگا لئی تے اللہ کریم نے مقدری بدل دیتے گرامی قدر حضرات اسی کلمہ ہی نہیں صرف پڑھنا مومن بھی بننا ہے تے مومن او ہوندہ ہے جڑا صالح ہوئے مانتے یہ نہ کہ حضور دیا سچی دسو جے قیامت رو کملی والے کہہ دیتا کہ تو میرا امتی نہیں پلے کی رہ جاندے میاں صاحب فرماتے ہیں اس دن بندیا ٹوٹ جاوے گی تیری آکڑ تے مغروری جس دن کیا پاک محمد اے نہیں امت میری اس دن پلے کی رہ جانا ہے تو لہذا کلمہ پڑھے تے کلمے دی لاج رکھیا جے پھر کلمے والا تو اڈی لاج رکھے گا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین اور انشاءاللہ العزیز بھائی ایک منٹ بیٹھے رہو میں سنتا میں بھی پڑھنی ہے بھائی میں بھی پڑھنی ہے تو انہوں بھی ٹائم دے وہاں کہ میں جلدی تقریر آجے اس واسطے چھوڑی ہے میں پچھلے جمعہ المبارک نو اعلان کیتا کہ او سامنے دیکھو تسی کہ ماشاءاللہ ساڑھے مدرسے دے ہاسٹل جڑے بچے تھے تعلیم حاصل کر دینے انہوں واسطے ہاسٹل بنائے جا رہے اور او دا تقریباً تخمینہ جڑا پچھلے جمعہ میں عرض کیتا ہے مسجد دی انتظامیہ دی طرف تو جڑا میں نے دیتا گیا اسی 35 لاکھ روپے 35 لاکھ روپے او دا صرف لینٹر دا خرچہ آنا ہے جو سامنے تعمیر تسی دیکھ رہے ہو تو یہ دے واسطے تو اڈا سانو بہت زیادہ تعاون درکار ہے
پہلے بھی یہ ساری مسجد یہ مدرسہ او سامنے ہاسٹل ادھر برآمدے ایک کمرے سارا کوئی تواڈے تعاون نال ہی بنیا ہن بھی تواڈے تعاون دی بہت شدید اور اشد ضرورت ہے انشاءاللہ سنتا پڑھو تے سنتا دے بعد میں دوبارہ اعلان کرنا تے خطبے تو پہلے آج انشاءاللہ اور انتظامیہ نے بار بار مینوں آکھیا جی سانوں پیسے نہیں چاہیے دوستان کو وہ بس تسی کوئی سریا کوئی بجری یعنی